یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ اور کفر دے سامنے حق دے اعلان لئی، دین اسلام سارے جگ تے پھیلان لئی۔ کڈا سونا آقا وفادار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ دسا میں کی عمر دی کڈی اچھی شان، عمر جا بولیا تے بنیا قرآن۔ کنا سونا آقا وفادار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ قرآن دے اندر اس دعا دا تذکرہ فرمایا، قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللہ میرا سینہ کھول دے، اللہ میرے زبان دی جڑی گراوے سنو کھول دے۔ اللہ اے جڑی میری زبان دی گراوے اس نو کھول دے۔ آئیے سنیے تیام دے نال، اللہ جڑی میں بات کراں سنن والیاں دی سمجھ دی اندر آ جائے۔ واجعل لی وزیرا من اہلی ہارون اخی، اللہ من وزیر عطا کر دے۔ اللہ میرے اہل دے اندروں وزیر عطا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دعا منگ دینے، اللہم اعز الاسلام، اللہم اعز الاسلام بأبی جہل بن ہشام او بعمر بن الخطاب۔ دعا منگیے اللہ اینا دو عمرہ دے اندر یا عمر بن ہشام دے دے یا عمر بن خطاب دے دے۔ اللہ اینا دوان دے اندر جڑا تینوں پسند دے او منتاب رضی اللہ تعالیٰ نے اتر دا آراتا ملتوی کی تاوے تے پہ ہم دے گھر والوں جا رہے دے تے جدو دروازے تے جام دینے دروازے تے پہنچ دینے کرو قرآن دی آواز آ رہی ہے، پہن قرآن پڑھ رہی ہے، کدی بہنوئی قرآن پڑھ داوے تے کدی پہن قرآن پڑھ دیئے تے بڑے غصے دے نال دستک دیندے نے تے بہن کہندی ہے لگدا ہے اج عمر بن خطاب بھی آ گیا وے۔ دستک تو پتہ چلدا پیا وے، جدوں دروازہ کھولیا وے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کہندے نے ایک ہی پڑھتے پیسی جے۔ بہن کہندی ہے بھراوا سن لے، ایک کستوری ایسی ہے یہ چھپایا بھی نہیں چھپدی، ایک کستوری ایسی ہے جڑی چھپایا بھی نہیں چھپدی۔ آئیے سنیے تیام دے نال اے جڑا وے اپنے بہنوئی نو مارنا شروع کر دیندے نے۔ حضرت عمر اپنے بہنوئی نو مارے نے تے بہن اگے ہو کے چھڑام دی کوشش کر دیئے تے بہن نو تکا مار دینے، زمین تے گر جاندی ہے تے متے دے اندروں خون نکلنا شروع ہو جاندا ہے تے بہن کہندی ہے عمر سن لے، جس ماں دی چھاتی دا دودھ تو پیتا وے اسے ماں دی چھاتی دا دودھ میں پیتا وے۔ جے تو کفر دے اندر سخت ہے
جے تو کفر دے اندر سخت ہے میں اسلام دے اندر سخت ہو گئی ہاں۔ آئیے سنیے تیام دے نال حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو کے چار پائی تے بیٹھ جام دینے تے سوچ دینے اے تے میری او بہن سی تے میرا نام سن کے کب کبھی استداری ہو جاندی سی، کدی اے میرے اگے بولی نہیں سی، لیکن اے اسلام ایسی چیز ہے جدے دل دے اندر اسلام آ جاندہ ہے او غیرام دے ڈر ختم ہو جاجی کی کہندے نے ترجمہ کر دینے سوچ کے ہٹیا آکے فاطمہ بہننی لے آکے سنا جو کچھ پڑھے دل رہننی بلا جے آوے میرے دل نو چیننی تے تو نہیں پڑھن دے لائق بہن پکار دی جو کہ مدینے خطاب ایسی شخصیت نے جڑے آپ نہیں آئے نبی پاک علیہ السلام نے دعا منگ منگ کے اللہ پاک دے کو لے آوے دعا منگ منگ کے اللہ پاک دے کو لے آوے خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو کرو نا شک نگاہوں پر وہ پہلے سا نہیں لگتا خدا کا انتخاب آیا وہ آیا ہے نہ جانے دو خدا کا انتخاب آیا تے عمر دے تین حرف نے عین میم را عین میم را تے اہل علم کہندے نے عین تو مراد علی عین تو مراد وہ بولتے نہیں میں دسنا ہے اسی وضاحت بھی کرنا ہے عین تو مراد علی میم تو مراد محمد تے را تو مراد رب را تو مراد رب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ علی دا بھی انتخاب نے علی داوی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیٹی دا نکاح حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے نال کیتا وے تے میم تو مراد محمد ہے محمد نے بھی دعا منگ منگ کے عمر بن خطاب نو اللہ دے کو لے آوے رات و مراد رب رب نے بھی انہاں دوواں دے اندروں عمر بن حشام تے عمر بن خطاب نو پسند کیتا عمر بن حشام تو علاوہ عمر بن خطاب نو پسند کیتا ہے آئیے سنیے تیام دے نال جو میں دسنا چاہنا ہے جڑا عمر دا گستاخ ہے او علی دا گستاخ ہے اور جڑا عمر دا گستاخ ہے او نبی دا گستاخ ہے اور جڑا عمر دا گستاخ ہے اور رب دا گستاخ حضرت عمر دا بیٹا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نے جڑے بدری صحابی نے انہاں دے وظیفے مقرر کیتے ہوئے نے حضرت حسین وظیفہ زیادہ دیندے نے حضرت عبداللہ بن عمر کہندے نے اے ابا جی کی وجہ وے میں نبی پاک علیہ السلام دے نال رل کے کافراں دے نال جنگاں بھی لڑیاں نے حسین نے کوئی جنگ نہیں لڑی لیکن تسی اونوں پھر بھی وظیفہ زیادہ دیندے جے وجہ کی ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیاں اکھام دے اندر جلال آ جاندہ وے او کہندے نے پتر سن لے او دے نانے جیسا تیرا نانا نہیں او دی نانی جیسی تیری نانی نہیں او دے خالو جیسے تیرے خالو نہیں اور او دے ماموں جیسے او تیرے ماموں نہیں آقا علیہ السلام فرماندے نے ابئی کہندے نے اب چاچا عباس اے جڑا پناہ لاوے
میرا مشورہ اے وے اینڈ سینڈ تے تسی نصب کر دو ادو اے رستہ نہیں سی ہویا کردا اے باب دے اندر لوگاں دا رستہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ستے نے خواب آئیے تے خواب نبی پاک علیہ السلام نو سناندے نے عرض کرتے نے سونیا میں ستا سا بڑی پر سرور آواز آ رہی سی آواز کیڑی سی اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح اللہ اکبر لا الہ الا اللہ حضرت عمر کہندے نے اے جڑے الفاظ مینوں سنائے گئے نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال انہاں الفاظاں نوں یاد کر لے تے بیت اللہ تے چڑھ کے اے اذان کر عمر گواہ ہو جاؤ جس طرح سی دنیا تے کٹے ہاں کل قیامت والے دن بھی کٹھے ہوواں گے آج دے لانتی بے ایمان وہ انہاں نے بڑی کوشش کیتی ہے ابو بکر و عمر نو نبی تو جدا کرن دی لیکن جنوں رب نہ جدا کرے انہوں اور کوئی جدا کر سکتا اور جنوں رب نہ جدا کرے پروفیسر صاحب ادھر میرے والے کو اور جنوں رب جدا نہ کرے انہوں اور کوئی جدا کر سکتا وہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور جتوں دی مٹی لئی گئی ہوندی ہے اور جتوں مٹی لئیے اوتے ہی دفن ہوندی ہے اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اور جتوں دی مٹی ہوندی ہے اور اوتے دفن کیتی جاندی ہے عرض کردا پیاں سا ابو بکر و عمر کتھے لیٹے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال لیٹے نے ابو بکر نبی پاک دی قبر تے نبی پاک دے قدماں دے اندر حضرت ابو بکر دی قبر ہے حضرت ابو بکر دے قدماں دے اندر حضرت عمر دی قبر ہے او خاک کربلا شیعہ دی کتاب ہے کہ اندر حضرت حسین دے جڑے ارد گرد 40 قبراں نے اے جنت دیاں کیاریاں دے اندروں کیاری ہے او جنت دے ٹکریاں دے اندروں ٹکرا وے او جتے حضرت حسین لیٹن او جڑی جگہ وے جنت دیا کیاریاں جو کیاری بن سکتی ہے جتے آمینہ دے لال لیٹن او جنت دی کیاریاں جو کیاری نہیں بن سکتی جیسے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ممبر رسول تے کھڑے آ کے خود ارشاد فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ اب میرے ممبر تو لے کے میرے حجرے تک جنہ بھی ٹوٹا وے جنہ بھی ٹکرا وے جنت دیاں کیاریاں چوکے آ رہی ہے آخری بات سمجھا کے بات ختم کر لگایا حضرت عمر دی جڑی مٹی لئی گئی ہے جنت البقیع دے اندروں لئی گئی ہے تے دفن بھی جنت البقیع دے اندر ہوئے نے کل قیامت دا دن ہوئے گا حضرت عمر جنت چو اٹھ کے رب دی جنت چے چلے جان گے اللہ پاک سانو صحابہ نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.